اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ معجزۂ جگدا وکھرا معراج آقا جی دا، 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 معجزۂ جگدا وکھرا معراج آقا جی، معجزۂ جگدا وکھرا معجزۂ جگدا وکھرا معراج آقا جی دا، معجزۂ جگدا وکھرا معراج آقا جی دا، اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں، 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 صدیاں دا سفر ہویا اے، صدیاں دا سفر ہویا اے، کوئی رات دے وچ صدیاں دا سفر ہویا اے، کوئی رات دے وچ عاشق معشوق بیٹھے کر دے دلداریاں، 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 اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں، اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں، جے ہوندے آپ نا کا، جے ہوندے آپ نا کا بندا افلاک کدی نہ، جے ہوندے آپ نا کا بندے افلاک کدی نہ، جے ہوندے آپ نا کا بندے افلاک کدی نہ۔ یہ حدیث شریف بھی ہے، حدیث شریف، لولا کا لما خلقت افلاک، اگر میں آپ کو پیدا نہ کرتا تو یہ زمین آسمان بھی نہ ہوتا، یہ آپ کی وجہ سے ہے محمد۔ حدیث شریف
لولا کا لما اخلقت افلاک، اگر میں آپ کی تخلیق نہ کرتا ہے ساری تخلیق نہ ہوتی آپ کی وجہ سے. آپ کی بہت بڑی بات. اس نے تو شعروں میں کہا، اس میں حدیث کا حوالہ دے دیا، اس کا شعر اور قیمتی ہو گیا اور آپ کا ذہن کھل گیا. جے ہندے اپنا کا بن دے افلاک کدینا، جے ہندے اپنا کا بن دے افلاک کدینا. ظاہر خدا نے کیتیاں آقا نال یاریاں، ظاہر خدا نے کیتیاں آقا نال یاریاں، ظاہر خدا نے کیتیاں آقا نال یاریاں، ظاہر خدا نے کیتیاں آقا نال یاریاں. یہ قسمت کی ہوتی ہے، یہ جو لکھتا ہے یہ کہنا تو نہیں چاہیے لیکن قسمت تیز ہے اس کی. اللہ کرے آپ کو امتحان نہ آئے. لفنگا 18 20 22 سال کا، پھر خدا کا دل پھیر دیا، کیسی باتیں لکھتا ہے. تمہارا تعلق پیدا ہو جائے گا انشاءاللہ. خدا نے کیتیاں آقا نال یاریاں، ظاہر خدا نے کیتیاں آقا نال یاریاں، ظاہر خدا نے کیتیاں آقا نال یاریاں. اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں، اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں. عرش تے ہور نہ کوئی، عرش تے ہور نہ کوئی، دوویں دلدار سیو تے. عرش تے ہور نہ کوئی، دوویں دلدار سیو تے. نور نال نور ملیا اے ہو دلداریاں، نور نال نور ملیا اے ہو دلداریاں، نور نال نور ملیا اے ہو دلداریاں. اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں، اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں. آکھن جو بھی آقا جی، آکھن جو بھی آقا جی، اللہ او گل نہ موڑے. آکھن جو بھی آقا جی، اللہ او گل نہ موڑے. اللہ تے آقا دیاں گڑیاں نے یاریاں، اللہ تے آقا دیاں گڑیاں نے یاریاں، اللہ تے آقا دیاں گڑیاں نے یاریاں، اللہ تے آقا دیاں گڑیاں نے یاریاں. اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں، اللہ نال آقا دیاں ویکھو دلداریاں. واجد دعا وچ منگ لے، واجد دعا وچ منگ لے، اللہ تو پیارے آقا. واجد دعا وچ منگ لے، اللہ تو پیارے آقا. ہون اونا دی خاطر تیریاں زاریاں،
خاطر تیری آزاریاں دی خاطر تیری آزاریاں نادی خاطر سب دیا یاریاں نادی خاطر تیری آزاریاں اللہ نل آقا دیا ویکھو دلداریاں اللہ نل آقا دیا ویکھو دلداریاں عاشق معشوق بیٹھے کر دے دلداریاں عاشق معشوق بیٹھے کر دے دلداریاں عاشق معشوق بیٹھے کر دے دلداریاں عاشق معشوق بیٹھے